جی بسم اللہ. ایک باری نعرے کا جواب لو تو میں اپنی نوکری کا آغاز کروں. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت. اچھا کے بول رہے ہیں نعرہ حیدری، نعرہ حیدری. میں نوکر سرکار علی دے بچیاں دا. جڑا بندہ نوکر بیٹھا چاہ کے بولے بسم اللہ نعرہ حیدری کہ میں نوکر سرکار علی دے بچیاں دا. میں نوکر سرکار علی دے بچیاں دا. بولو میں نوکر سرکار علی دے بچیاں دا. جنت دے سردار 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 علی دے بچیاں اچھا کہ بولو نعرہ حیدری. میں نوکر سرکار علی دے بچیاں دا. میں نوکر سرکار علی دے بچیاں دا. جنت دے سردار علی دے بچیاں دا. جنت دے سردار علی دے بچیاں دا. اس گلشن دا بڑدا اوہو مالی جس دے اندر چلدا خون حلالی. اس گلشن دا بڑدا اوہو مالی جس دے اندر چلدا خون حلالی. اس گلشن دا بڑدا اوہو مالی جس دے اندر چلدا خون حلالی ہے. اس نو ملنا پیار علی دے بچیاں دا. اس نو ملنا پیار علی دے بچیاں دا. سنو ملدا پیار علی دے بچیاں دا. جنت دے سردار علی دے بچیاں دا. جنت دے سردار علی دے بچیاں دا. آخری شعر قابل غور. جس بندے تے پاک بطول بھی راضی ہے. اس بندے پہ رب رسول بھی راضی ہے. جس بندے تے پاک بطول بھی راضی ہے. اس بندے تے رب رسول بھی راضی ہے. جس بندے تے پاک بطول بھی راضی ہے. اس بندے تے رب رسول بھی راضی ہے. کیڑا تابعدار علی حقا کے کیڑا تابعدار علی دے بچیاں دا. بولو جیڑا تابعدار علی دے بچیاں دا. بولو جیڑا تابعدار علی دے کیونکہ عقل ہوئے شعور ہوئے نا بندہ سیدہ تو دور ہوئے. علی کو منڑ دی ہکا شرط جو پیو دا پتہ ضرور ہوئے. جس بندے تے پاک بطول بھی راضی ہے. اس بندے تے رب رسول بھی راضی ہے. جیڑا تابعدار علی دے بچیاں دا. جیڑا تابعدار علی دے بچیاں دا. جنت دے حوزدار علی دے بچیاں دا. جنت دے حوزدار علی دے بچیاں دا.